ایتھوں ٹکٹ لے لواں تے فیر اگے چلدے آں۔ لو، ایہہ ایہہ کراچی جے جناب، کراچی۔ بیٹا، ٹکٹ دینا اے۔ اک، اک چاہیدا۔ اک دے دیو۔ ایہہ کنے دا اے؟ کنے پیسے، کنے دا اک ٹکٹ؟ ہیں؟ 20 روپے دا؟ ہیں؟ کیہڑے علاقے دا توں؟ سر، اٹک دے۔ اٹک دے آں۔ اچھا، ٹھیک اے، مہربانی۔ لو جی، میں اندر آ گیا، 20 روپے دا میں لیا ٹکٹ۔ تے ایہہ میں تہانوں کوشش کردا جے میں سمندر تک ادھر اپڑ سکاں تے میں اپنے دوستاں نوں دکھانا چاہ رہیا اوہ بحیرہ عرب، مطلب سمندر، عربی سمندر یا عرب سمندر۔ میری کوشش کہ میں اوتھوں تک اپڑاں۔ تے ایہہ تسی دیکھ رہے ہووگے کہ بہت سارے لوک ایتھے اپنا فن کرن آئے نیں، انجوائے کرن آئے نیں زندگی نوں۔ تسی دیکھو، لوک ٹولیاں چ بیٹھے نیں اور اپنیاں فیملیاں دے نال سکھ سکون نال بیٹھے نیں۔ ایہہ اوہ کراچی اے، یقین جانو، ایہہ اوہ کراچی اے جتھے نکلن لگیاں گھروں ایہہ پتہ ہوندا سی کہ پتہ نہیں بندے نے زندہ واپس آنا یا نہیں آنا۔ تے ایہہ ویران ہوندا سی۔ ایہہ جیہڑا سارا تسی رونق دیکھ رہے ہو نا ایتھے، ایہہ سارا ویرانہ ہوندا سی۔ ایتھے سیوے تے کجھ نہیں ہوندا سی، کیونکہ ایتھے وی بڑے دہشت گردی تے اپنا مارا ماری تے لاشاں وغیرہ دا ایتھے وی کاروبار پورے عروج تے سی۔ تسی ایہہ دیکھ لو کہ ایہہ پورا اک ایہناں نے پارک بنا تا اے سمندر دے کنارے، تے لوک ایتھے بیٹھے نیں۔ میں تہانوں ایہہ دوجا پاسا وی دکھا دیاں۔ سورج تسی دیکھ سکدے ہو ڈب رہیا بدلاں چ، شام پے رہی اے۔ ایہنوں کہندے نیں پنجاب وچ تراندا پیا دن، ایہہ تراندا پیا دیہاڑ، دن ہیگا، تراندی شام ہیگی اے، سورج ڈبن لگا اے۔ اچھا، اس پاسے تے ہنیرا، میں ذرا روشنی والے پاسے جاواں، سورج دے سامنے تاں نظر نہیں آنا۔ ایہہ دیکھو، اچھا، تسی ایہہ دیکھو کہ پاکستانی عوام نیں، ایہہ عام لوک نیں، ایہہ پاکستان دے عوام نیں، ایہہ اوہ لوک نہیں جیہڑے 2-2 کروڑ دیاں گڈیاں چ پھردے نیں تے اپنا 20-20 کروڑ تے 50-50 کروڑ دیاں بنگلیاں چ رہندے نیں۔ ایہہ پاکستان دے عوام نیں، ایہہ پاکستان دے لوک نیں۔ میں اوہناں لوکاں چ ایتھے پھر رہیا۔ میں بڑے سالاں بعد کراچی آیا تے میری خواہش سی کہ میں عید کراچی چ گزاراں۔ تے السلام علیکم جی، تسی کتھوں آئے ہو جی؟ ایتھوں آئے ہو؟ میں صرف تہاڈے نال گل کر رہیا۔ کدوں دے ہو کراچی چ؟ بڑی دیر۔ بڑی مہربانی۔ ٹھیک اے جناب، thank you. اچھا، تسی دیکھیا میں اک بندے نال گل کیتی تے اوہناں نے اپنا اگوں جواب وی پنجابی چ دتا۔ لو جی، میں کوئی تھوڑا جیہا نیڑے اپڑ گیا سمندر دے۔ میں کوشش کردا کہ میں ایتھے ٹاور تے کھڑے ہو کے میں ایتھوں تہانوں دکھاواں۔ ایہہ سامنے فلیگ پوسٹ نظر آ رہیا اے۔ ایتھے میرا خیال اے کوئی ویکلی یا منتھلی یا خاص دناں دے اُتے ایتھے اوہ ہوندا اے اپنا، کی آکھدے نیں، فلیگ، جیہڑا اوہ جھنڈا لہرایا جاندا اے، باقاعدہ سیریمنی ہوندی، آرمی وغیرہ آندی اے، تسی دیکھ رہے ہو۔ اچھا، اس توں بعد جی ایہہ تسی دیکھ لو سمندر۔ اوکے، ہن میں تہانوں، کیونکہ ہنیرا ہو رہیا، شام پے رہی اے تے سمندر تہانوں پانی تے نظر شاید نہ آوے، لیکن بہرحال تہانوں بدل تے سامنے بیچ فرنٹ نظر آ رہیا۔ تسی دیکھ رہے ہو ایتھے بے شمار پورا کراچی آیا۔ کراچی جیہڑا اے نا، ایہدا سی ویو توں بغیر کوئی تصور ہی نہیں اے۔ جے تسی کراچی والے ہیگے ہو تے تسی سی ویو نہیں گئے تے تسی پیدا ہی نہیں ہوئے، ایہہ میں کہہ رہیا۔ جس طرح کہندے نا، لاہور جیہنے نہیں دیکھیا اوہ جمیا ہی نہیں، جیہنے سی ویو نہیں دیکھیا کراچی والے نے، اوہ وی نہیں جمیا۔ ٹھیک ہو گیا نا؟ ایتھوں میں تہانوں باقی دکھا دیاں، ایہہ نال سی ویو ہیگا، سارا سی ویو دا علاقہ ہیگا۔ تے ایہہ سارا تسی منظر دیکھ سکدے ہو۔ کراچی، بیوٹیفل ویو، بہت خوبصورت ویو ہیگا۔ السلام علیکم دوستو، مترو تے سجنو، میں نذیر طہور۔ میں اس ویلے کراچی چ، جس طرح تسی دیکھ رہے ہو، قائد اعظم دے مزار تے بیٹھا۔ تے میں ایتھے آیا ساں وزٹ کرن، لوکاں نوں ملن، دیکھن واسطے کہ ایتھے کی سلسلہ چل رہیا اے۔ اج عید دا دوسرا دن اے تے میری بڑی خواہش سی کہ میں جا کے دیکھاں۔ میں کافی ٹائم بعد ایتھے آیا، تقریباً 30-35 سال بعد۔ تے میری خواہش سی کہ میں ایتھے بیٹھ کے اپنے دوستاں نال کوئی گل بات کراں، اردو ساڈی گل بات کراں۔ میں ایتھے بیسیکلی جیہڑی گل کرنا چاہ رہیا، میرا زیادہ فوکس جیہڑا ہے اوہ جیہڑے پاکستان دے 2018 دے الیکشن ہو رہے نیں، میرا فوکس ایہناں الیکشن تے ہیگا۔ تے گل میں ایہہ کرنا چاہ رہیا کہ ایہناں الیکشن دے وچ پنجاب دے حوالے نال جیہڑی پنجاب دی اک ہور پارٹیشن دی، جیہڑی ونڈ دی گل چل پئی ہے، پنجاب جنوبی پنجاب، اوہدے وچ جیہڑی سب توں وڈی گل نوٹ کرن والی اوہ ایہہ ہے کہ عمران خان نے اوہدے پنجاب نوں ٹوٹے کر کے اوہدے چ ہور صوبہ، جنوبی پنجاب صوبہ بناون دی گل کیتی ہے۔ مینوں ایہدی دو گلاں دا جیہڑا ہے اوہ نتارا کرنا ہے۔ پہلی گل ایہہ کہ عمران خان چ اینی عقل نہیں ہے کہ اوہ اپنے آپ اپنے ایجنڈے چ اک نکتہ رکھ دے کہ پنجاب نوں ٹوٹے کر، ایہہ اوہ نکتہ رکھوایا گیا۔ تے دوجی گل ایہہ ہے کہ جے اگر پنجاب نوں ٹوٹے کرنا چاہندا ہے عمران خان، تے سوال ایہہ کہ پنجاب عمران خان، اک تے گل ہے۔ دوسری گل ایہہ کہ پنجاب دے حوالے نال پاکستانی ریاست پارٹیشن توں بعد پنجاب نال بہتر رہی ہے۔ جس طرح کہ تہانوں پتہ ہے، پنجاب سارا اردوائز کیتا گیا، پنجابی زبان دا حق غصب کیتا گیا ہے، پنجاب دی زبان بدلی گئی ہے۔ مردم شماری جیہڑی پنجاب چ، پاکستان چ ہو رہی ہے، جدوں دا پاکستان بنیا، چھ ست مردم شماری، ہر مردم شماری چ پنجاب دی آبادی 100 فیصد توں لیا کے کوئی 40% کرتی ہے۔ اس توں علاوہ جیہڑا ہے اوہ اردوائزیشن آف پنجاب نال اپنا 207 جیہڑا جاگیرداری دا نظام چل رہیا ہے، ساریاں چیزاں چل رہیاں نیں پنجاب وچ۔ کہن دی گل صرف ایہہ ہے کہ اس الیکشن وچ، اس الیکشن 2018 وچ پنجاب کیہڑے پاسے؟ میں ایہہ سوال ساریاں نال سانجھا کرنا سی تے میرا اپنا ویو پوائنٹ ایہہ ہیگا کہ پنجاب جیہڑا ہے اوہ عمران خان نوں ووٹ نہ دیوے۔